أو يقتلوك أو يخرجوك ਤੁਹਾਨੂੰ ਕੈਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ ਜਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ ਜਾਂ ਮੁਲਕ ਬਦਲ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ ਵਯਮਕੁਰੂਨ ਵਯਮਕੁਰੁল্লাহ اور منصوبہ بنایا اونا کافرہ نے اور منصوبہ بنایا اللہ نے توانو بچاندہ واللہ خیر الماکرین اور اللہ بہترین منصوبہ بنانے والے ہیں واجب الاحترام سامعین محترم اللہ الرحمن کی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی پہ صاحبوں اور عزیز ساتھیوں گزشتہ خطبہ جمعہ کے اندر نبی مکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت پاک کے حوالے نال خطبات سے بات فرما چکے ہو آج دے اس خطبہ جمعہ کے اندر نبی علیہ السلام کی مبارک زندگی دا مدنی دور اس کا آغاز کرنا چاہنا اللہ رب العالمین دے حضور دعا ہے کہ اللہ رب العالمین آپ علیہ السلام نال دل و جان نال اولاد نالو کاروبار نالو والدین نالو عزیز و اقارب تعلقدار ان سب نالو بڑھ کے پکی اور سچی محبت آپ سرکار نال عطا فرمائے اور پھر اس محبت کو قبول منظور فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے صاحبوں اور عزیز ساتھیوں مدنی دور تو قبل کے مناسب ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا سفر ہجرت بیان کیتا جائے کیونکہ مکی دور دا آغاز ہجرت تو ہویا ہے آپ نے مکے تو یثرب دی طرف جس نو مدینہ منورہ کیا جاتا ہے ہجرت فرمائی تو آؤ نہ ذرا غور کرنا کہ اللہ رب العالمین نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کن حالات اندر اور کس بنیاد پہ مکے تو مدینے کی طرف ہجرت فرمائی نبی علیہ السلام نے زندگی دیا کم و پیش 53 بہارا 53 سال مکے کے اندر گزارے
اور نبوت دے 13 سال ابتدائی آپ نے مکے کے اندر رہ کے اللہ کی توحید کا علم بلند فرمایا، کفار دے خرمن دے اندر اگ لگ گئی، نبی علیہ السلام اور آپ کا کلمہ پڑھنے والے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہوں مختلف انداز نال پریشان کیتا گیا، تنگ کیتا گیا، تپدیاں ریتاں دے اتے کسیدیا گیا، دہتے کوئلیاں دے اتے لٹا دیتا گیا۔ نبی علیہ السلام نو شیب ابی طالب دے اندر 2.5-3 سال قید کر دیتا گیا، آپ دے اوپر گندیاں اوجڑیاں سٹیاں گئیاں، رستے دے اندر کانٹے بچھائے گئے، رستیاں دے اندر گڑے کھودے گئے، اور ایک وقت ایسا بھی آیا کہ مکے دی پارلیمنٹ دے اندر بیٹھ کے منصوبہ تیار کرن لگ پئے، اس کا کوئی حل نکلنا چاہیے، اور سارے قبائل دے سردار بنو ہاشم تو علاوہ مکے دے اس دار الندوہ دے اندر جمع ہو گئے، اور منصوبہ کی طے کرتے ہیں۔ ایک اٹھیا تے کہن لگا انہوں قید کر دیتا جائے، شیطان انسانی شکل دے اندر بزرگ بن کے اس میٹنگ دے اندر آیا، آنکھ لگا اور تسی جانتے نہیں کہ یہ کلمہ پڑھنے والے اپنے جان تو بھی زیادہ یہ محبت کرتے ہیں، وہ ضرور انہوں آزاد کروا دیں گے۔ دوسرا بولیا تے کہنے لگا انہوں کسی سواری تے بٹھا کے باندھ دیتا جائے اور سواری کو جنگلاں کی طرف دوڑا دیتا جائے، چلو کسی اور علاقے دے اندر چلا جائے گا اور مکے دے وچوں انہاں دا جڑا معاملہ ختم ہو جائے گا۔ پھر شیطان ابلیس کہنے لگا کہ یہ دی زبان بڑی میٹھی ہے، کسی علاقے دے اندر جا کے تبلیغ کرے گا، اتوں کے لوگوں کو اپنے نال ملا کے کل تواڈے تے حملہ آور ہو جائے گا۔ ایک بدبخت کہنے لگا کہ پھر اس کا حل یہ ہے کہ انہوں انجی قتل کر دیتا جائے۔ ایک شیطان ابلیس کہنے لگا کہ ہاں ہاں بالکل اس دی رائے جیڑی ہے یہ اتنے ہی عمل کرنا چاہیے۔ انہاں پھر میٹنگ کر کے 12 سردار جمع ہوئے، جنہاں کا سردار ابو جہل بدبخت بے ایمان سارا دن ایسے ہی منصوبے دے اندر گزاری، پر جنہوں رب بچان دے آئے کہ انہوں کو نقصان پہنچا
اپنا منصوبہ بنا لیا. اللہ فرماتے ہیں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ. جس وقت کافر جمع ہو کے تے منصوبہ بنا لیندے نے انہاں منصوبہ تیار کر لیا کہ انہاں نوں جاتے اتوں کڈ دتا جائے, مکے دے وچوں نکال دتا جائے, یا قید کر دتا جائے, یا شہید کر دتا جائے. وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. منصوبہ کافروں نے بھی بنایا تے اللہ نے بھی بچان دا منصوبہ بنا لیا. وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. اور اللہ دی ذات بہترین منصوبہ بنانے والی ذات ہے. میرے تواڈے پیر مرشد علیہ السلام دے متعلق جدو کافروں نے منصوبے بنائے, اللہ رب العالمین نے نبی علیہ السلام نو اطلاع دے دتیاں کیونکہ رب العالمین اعلان فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس. اللہ فرماتے ہیں اے میرے رسول جی, جو اساں نے تواڈے تے نازل فرمایا, جو اساں نے تواڈے تے اتاریا, انہوں لوگاں تک پہنچا دیو. اگر تساں دے اندر کوئی سردی کیتے تے سمجھ لینا رسالت دا حق ادا نہیں کیتا تو اے میرے نبی جی لوگاں دے کولوں پریشان ہوندیاں تانوں ضرورت نہیں. واللہ یعصمک من الناس. لوگاں دے کولوں میں رب العالمین تواڈیاں حفاظتاں فرمان والا. ہن آہد نہ انہاں نے منصوبہ تیار کر لیا. اللہ رب العالمین نے انہاں دے منصوبے دیاں اطلاعاں اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پہنچا دیا نے. دوپہر دا ویلا تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق دے گھر دے اندر چلے جاندے نے. ابو بکر صدیق نو گھر والیاں دے وچوں کسے نے اطلاع دتی ابو بکر تیرا پیر مرشد تیرے ول آ رہے نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سمجھدے ہیں کہ کس ٹائم اللہ دے نبی تے کبھی کسی دے گھر آئے نہیں, خیر نہیں لگدی. ابو بکر اگے وڈے استقبال فرمایا. اللہ دے نبی دی خیر دے آوے. ہاں ابو بکر ذرا گھر والیاں نو علیحدہ کرنا, علیحدہ کمرے دے اندر انہاں گھر والیاں نو کر دے تیرے نال دی گل کرنا چاہنا. ابو بکر صدیق عرض کردے نے اللہ دے نبی جی ابو بکر دے گھرانے دے کسے فرد میں تانوں پریشان ہوندیاں ضرورتاں نے. ابو بکر دے گھر دے گھرانے دا ایک ایک فرد تواڈے نال محبتاں کرن والا ہے, تواڈیاں رازداریاں دیاں حفاظتاں کرن والا ہے. وہ قربان جاواں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت. اللہ دے نبی فرماندے نے ابو بکر اللہ نے جنت دا حکم دے دیتا ہے. ابو بکر کہتے اللہ دے نبی میرے واسطے کی حکم ہے. فرمایا ابو بکر تو میرا ہمراہی ہوئے گا, ہجرت دا تو میرا ساتھی بن جائے گا. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کردے نے اللہ دے نبی جی تہاڈا ساتھی مینوں رب نے بنایا. ہاں ابو بکر تو میرا ساتھی بنا دیتا ہے. اگر اللہ نے
دے نبی اللہ نے میرا نام لیا ہے کہ میں تعجب تے خوشی دے اندر پوچھتے ہیں ہاں ابو بکر رب نے تیرا نام لے کے دیا ہے کہ اللہ دے نبی ہجرت آئی ابو بکر کو بنانا ہے حضرت ابو بکر صدیق خوشی دے نال اکھاں چوں آنسو نکلے اما جی عائشہ فرماندیاں میں جدو اپنے بابا دیاں اکھاں چوں آنسو نکلے ویکھے میں اودوں یہ سمجھی کہ خوشی دے نال اکھاں چوں آنسو نکل جایا کردے ہیں اللہ دے نبی نے ابو بکر دے نال ٹائم فکس کیتا اپنے گھر دے اندر آ گیا اللہ کے نبی نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بلایا اپنے وقت حضرت علی المرتضی کو اپنے بستر تے لٹا دے اپنا بستر دے دیتا اور فرمایا علی اے مکے والیاں دیاں امانتاں دینے انہاں دیاں امانتاں انہاں دے سپرد کر کے تمہیں ساڈے پیچھے آ جائے وہاں نبیہ تیری عظمت تو قربان جائیے تیری شان تو تیری صداقت ایمانت تو قربان جائیے وہ مکے والے جڑے جان دے دشمن بنے نے اللہ دے نبی نو انہاں دیاں امانتاں دیاں فکراں میں دیکھ لیا نبی علیہ السلام نے اپنی سیرت پاک تو اپنی امت دی رہنمائی فرما دیتی ہے کہ امانتاں دے اندر خیانتاں نہیں کرنیاں امانتاں دے اندر امانت داری دے کولو کم لینا ہے اللہ دے پاک نبی علیہ المرتضی رضی اللہ تعالی عنہ اپنے بستر تے لٹایا رات دا ویلا ہویا اے کافر جڑے نے اللہ دے نبی دے گھر دے دوالے جمع ہو گئے نے تے اللہ دے پاک نبی فرماندے نے میرے اللہ اے کافر دے سارے جمع ہو گئے میں ہور کی کرنا ہے اللہ فرماندے نے میرے نبی پریشان ہون دیاں ضرورت نہیں اج کرو مٹھی دے اندر تھوڑی جے مٹی بھر لو تے یاسین دیاں تلاوتاں شروع کر دیو اللہ دے نبی یاسین پڑھ دے جا رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون یاسین دیاں تلاوتاں پہ کر دے میں او مٹھ مٹی دے انہاں کافراں دی طرفے سٹ دیتے اللہ نے انہاں ساریاں دیاں نظراں چوں نبی پاک نو اوجل فرما دیتا اور آپ نے جڑی مٹی سٹی نا انہاں سارے دے سراں دے اوتے پے گئے کہ لو آکھے پئی جے تہاڈے سراں دے اندر رب جی نو بچان تے آئے کوئی اونوں نقصان پہنچا سکدا کوئی انہوں نقصان نہیں جائے پہنچا سکتا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق دے گھر دے اندر جاندے نے ادھی رات دا پیر حضرت ابو بکر صدیق نو نال لیا اللہ دے پاک نبی سفر دے واسطے تیاریاں شروع کر دیندے نے چلدے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم ہن مکے تو نکلن لگے بیت اللہ دے کول اوندے نے بیت اللہ نو نال تک دے جا رہے ہیں مڑ کے ویندے جا رہے ہیں تے نال اکھاں چوں آنسو بہائی جا رہے ہیں مڑ کے ویکھن نالے اکھاں نی گیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں تیریاں پھر گھر سانج کے گھر سانا میں زیارتاں تیریاں معلوم ہے ساری بات تقدیر دی چوک و زندے دیتے
ایتھے پڑھدا نمازاں میں رو رو کے اللہ اگے کردا نیازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر ادھروں دی اولاد نہیں نیک خبیر دی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ دے نبی دی تو رخصت جلدی ہو جانا چاہیے دشمن بڑا کمینہ ہے اللہ دے نبی تار دے اندر جلدی رخصت ہو جانا چاہیے ان رو رو کے بھی دیا ہویا نبی آقا نیچے رو رو کے بھی دیا ہویا نبی آقا نیچے مڑ مڑ صدیق چمدا سونی پیشانی جے صدقے میں جاما کیوں لائی حیرانی ہویا ایک ویرانی جے ساتھ تغیر دی چوک وسندی ڈٹھی جگان دے پیر دی اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم چلتے جا رہے ہیں کوئی 5 میل دیکھو 5 میل دا سفر کیتا ہے سور پہاڑ دے قریب پہنچے میں اور پہاڑ دے بلندی تے چڑھن لگے ابوبکر صدیق رضی اللہ عنہ میں اپنے کندھیاں تے اللہ دے پاک نبی نو اٹھا لیا تے جا گارے سور دے اندر بنا لے اللہ دے پاک نبی نو گارے سور دے لے کے پہنچ جاندے ہوئے اللہ دے نبی تسی ہونے تے کوئی طرح میں اندر دے حالات دا جہاں لوا حضرت ابوبکر غار دے اندر داخل ہوئے تے غار دیاں ساریاں صفائیاں کیتیاں واہ سبحان اللہ ابوبکر دی محبت تو قربان چاہیے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ میں غار دیاں صفائیاں کیتیاں ایک یا 2 سراغ باقی رہ گیا باقی جنہیں بھی سراغ نے انہاں دے اندر چادر پار کے سراغ بند کر دیتے تے جڑے سراغ باقی رہ گیا نا انہاں دے اوتے اپنی ایڑی رکھے اور بیٹھ گئے تے اللہ دے نبی اگے عرض کرتے ہیں اللہ دے نبی اندر تشریف لے آؤ اللہ دے نبی غار دے اندر تشریف لے آندے ہوئے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گود دے اندر سر رکھیا سبحان اللہ گودے اندر سر رکھیا تے اللہ دے پاک نبی سو جاندے میں ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے بڑا پیارا نقشہ کھینچا اپنے رسالے دے اندر لکھ دے میں فرماتے نے انج لگدا جویں ریل دے اندر قرآن کھلیا پیا ہے گود ابوبکر دیے سر مصطفیٰ دا وہ کیسی اللہ نے عجیب بات رکھ دیتی ہے جدو مکے تو آخری مکے تو دا ہجرت دا سفر مکے نو الوداع کہہ رہے ہیں مدینے وال جا رہے ہیں گود ابوبکر صدیق دیے جدو دنیا نو الوداع کہہ کے رب کو جا رہے ہیں گود ابوبکر صدیق دی بیٹی عائشہ صدیقہ دیے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم غار دے اندر نے ابوبکر دے گود دے اندر سر رکھیا اور کافر میں لب دے پیانے لب دیاں غار تک پہنچ جاندے میں ادھروں اللہ نے حکم دے دیتا مکڑی نو حکم دے دیتا کہ تو غار دے بوئے دے اگے جالا تن دے کبوتراں دے جوڑے نو آرڈر دے دیتا کہ تسی غار دے بوئے دے اگے انڈے دے دے ہو کبوتراں نے انڈے دے دیتے غار دے اگے مکڑی نے جالا تن دیتا ہے اور جس وقت کافر آئے چلدے غار دے بوئے تک پہنچ جاندے ہیں تے آندا ہے ایک کافر کہنے لگا غار دے اندر دیکھو سکتا غار دے اندر ہی داخل ہو گیا اور تے کوئی چاہیے کہ بولیا کہنے لگا اویا دیکھو مکڑی نے جالا تنے ہے اگر ایدے اندر داخل ہوندے تے جالا ضرور ٹوٹ جاندا تو جب بولیا کہنے لگا اے تو اگر داخل ہوندے کبوتراں نے انڈے دتے نے انڈے ضرور ٹوٹ جاندے اوے گلاں کردے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں اللہ دے رسول کافر دشمن پہنچ گیا ہے حضرت ابوبکر صدیق
گیا ہے اگر اپنے قدمہ وال جھاتی مار دے اسی انہاں نوں غار دے اندر نظر آ جاندے پر اللہ رب العالمین نے انہاں دی عقل تو تک نہیں آن دیتے او کافر مشرک عقل دا انا ہوندا منصوبہ بڑا خطرناک بناوندا ہے لیکن رب اونڈے سارے منصوبے نوں خواب دے اندر نیست و نابود کر کے رکھ دیندا ہے اور انشاءاللہ اج بھی کافر جڑے منصوبے بنا رہے ہیں رب انہاں نوں نیست و نابود کر کے رکھ دے گا اور یہود و نصارا جڑے اہل اسلام کے خلاف اپنی سازشاں دے جال بول رہے ہیں انشاءاللہ تباہ و برباد ہو کے رہیں گے اور رب العالمین اہل اسلام کو عزت وقار عطا کر کے رہیں گے اور اے جڑے حالات اج فلسطین دے اندر بنے نے کشمیر دے اندر بنے نے انشاءاللہ ایک ویلا آئے گا اور انتے اسلام کا بول بالا ہو کے رہے گا اور کافر یہودی انتے انشاءاللہ انہاں دا قبرستان بن کے رہے گا اور فلسطین کے حوالے نال میں بات کرنا چاہتا فلسطین اس پاک سرزمین میں مدینے دے اندر اللہ کے نبی نے ہجرت کی تھی اللہ نے مدینے نو پاک بنا دی اور فلسطین او فلسطین ہے جس کی طرف آپ کے جد امجد ابراہیم علیہ السلام نے ہجرت فرمائی کئی انبیاء نے اس طرف ہجرت فرمائی فلسطین میں پاک سرزمین ہے انشاءاللہ رب اور تو ہر کافر نو ہر یہودی کو اور زمین کو پاک سے صاف کر کے چلے گا یہ تو منصوبے بنا رہے ہیں اور اپنے حکومت کرن دے حقیقت کے اندر مطالعہ کیتا جائے یہ اپنی ہوتے قبرستان کھول رہے اور امت مسلمان دے حکمران انہوں نے چاہیے کہ غیرت ایمانی کا مظاہرہ کرن اور اپنی سستیاں اس میں ترک کرن جس وقت غیرت ایمانی آ جائے رب مال بھی بابر مقدار اللہ عطا کر دیتے اور جان دیاں حفاظت بھی اللہ عطا کر دیتے منصوبے بنائے ہوئے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر عرض کر دے اللہ دے رسول دے دشمن تے بالکل ساڈے قریب پہنچ گیا اللہ دے نبی فرماتے نے الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ابو بکر پریشان نہ ہو جنہ دوان تیسرا رب ہوئے انہاں بارے تیرا کی خیال ہے جنہ دی نصرت کرنے والا رب ہوئے انہاں دے بارے تیرا کی خیال ہے اور نبی پاک کی فرما رہے ہیں اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ابو بکر غم زدہ نہ ہو اللہ ساتھے نال ہے اگر اللہ دے نبی دے الفاظ سے اور قرآن دے الفاظ سے غور کرنا اللہ نے پاک نبی نے فرمایا لا تخف ابو بکر خوف نہ کھا آپ فرماتے نے لا تحزن ابو بکر میری جان دا غم نہ کر قرآن پاک دا اسلوب ہے جدو بندے کو اپنے بارے خوف ہوئے ڈر ہوئے اور اللہ دے قرآن نے خوف دا لفظ استعمال فرمایا کہ جڑا ڈر کسی دوسرے کے بارے ہوئے اور واسطے حضور دا لفظ ہوندا ہے جس طرح کہ حضرت موسیٰ امام اللہ فرماتے ہیں لا تخافی ولا تحزن کہ
موسیٰ اپنی جان دا موسیٰ دی ماں اپنی جان دا غم فکر نہ کر تے موسیٰ دا لا تحزن غم نہ کر. ایتھے اللہ دے نبی اے نے فرمایا اے ابو بکر لا تخف ولا تحزن. ابو بکر اپنا بھی ڈر نہ لے تے میرا ڈر بھی نہ لے. اللہ دے نبی بھی جانتے ہیں کہ ابو بکر کو اپنی کوئی پرواہ نہیں ہے. اس وجہ سے فرمایا لا تحزن. ابو بکر میری جان دے بارے غم زدہ ہوندیاں ضرورت نہیں. ابو بکر میرے بارے تینوں پریشان ہوندیاں ضرورت نہیں. ان اللہ معنا اللہ ساڈے نال ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تین دن تک اس غار دے اندر 3 راتاں اس غار دے اندر گزاریاں. ہن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تو رخصت ہو رہے ہیں مدینے دی طرف آپ رخصت ہو رہے ہیں. اللہ رب العالمین نے آپ نو بچایا. اللہ بچان دا ہن ڈنگ بنایا ہے. غار دے بوئے اگے ککر جھاڑ اگایا ہے. کبوتراں نو حکم فرمایا آلنا بنا لو خاطر نبی بشیر دی چوک وسیندی دتی جگاں دے پیر دے. مکڑی نو حکم دیتا بول دے جالا تو 3 دن واسطے اپنے آپ نو فوجی بنا لے تو. نبی میرے دارنا ایتھے رکھو اللہ تو چوک وسیندی دتی جگاں دے پیر دے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تو الوداع ہوئے میں اے مکڑی دا جیڑا جالا ہے اونوں اپنے ہتھاں نال توڑیا اونوں توڑیا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تو رخصت ہو گیا. تے جڑے کبوتر نے انہاں نو اللہ نے انہوں حکم دے دیتا کہ تساں میرے نبی دی خاطر اینا کچھ کیتا تے تسی انہیں انج کر لو اے تو اڑ جاؤ تے جا کے مکے دے اندر میرے گھر دے کول ڈیرے لا لو اور پھر جاؤ تے حاجی آؤں گے تہاڈیاں خدمتاں کرن گے. اے کبوتر اٹھاؤ دے آئے مکے دے اندر بیت اللہ دے پڑوس دے اندر بسیرا پا لیا. خدا دی قسم جننے بھی میرے نبی دے نال لڑ لا رہے ہیں بھاویں وہ جانور ہے رب نے وہدیاں ویستا اللہ کی. اللہ اکبر. اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم چلدیاں جاندیاں محبت دے خیمے دے اندر تیرے پیر پا دیتے ہیں. سبحان اللہ سبحان. اے محبت جڑی جنگلاں دے اندر بیٹھی ہے رب نے او دے گھر دے اندر رحمتاں برکتاں دے برکات نازل کر دیتیاں میں. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چلدیاں میں محبت دے گھر دے اندر گھر دے کول پہنچے خیمے دے کول پہنچے تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر اس خیمے دے اندر پتہ کر کوئی ہے رے. پوچھیا پتہ کیتا اللہ دے نبی جی ہاں ایک مائی ہے رے. اللہ دے نبی فرماندے نے ابو بکر یار بھوک لگی ہے اس مائی نو پوچھ کوئی کھان واسطے ہے وے تے دے دے وہ. اللہ دے نبی دا حکم جا کے مائی نو سناندے نے مائی آندی ہے اے بکری دودھ دیندی اے بھابی ہے کسے نوں دیاندی ہیں اے بڑی خوش ہے کہ بیمار ہے نہیں پیاندی. مائی دے بھابی میں اپنی طور تے تواڈے نال ایک چونڈی دی وڈی ہیں کوئی خوشی چھڈ دیا کرو کہہ دیا کرو کسی نوں آؤ جی حضرت صاحب ساڈے اللہ جی تہاڈا کھانا ہے دعوت 5 لاکھ گجر صاحب جمعے آرڈر سنبھالے نے آؤ جی اج ساڈے لوگ کھانا کھانا تو دعاواں بھی نکلدیاں. میں نہیں آندا کہ میری جاندے ساری دعوت کر دیو اپن دے اندر بلایا کرو نمازیاں نوں بلایا کرو نیک لوکاں دی دعوت کریا کرو. جے سمجھ لو مشکل ہے
کوئی مسجد کے اندر پڑھنے والے بچیاں واسی شاید ہے یار تو سینے دے ایڈے گھٹ کے ہاتھ بنے تو جیبا نہیں پکے گا چھک دے ہونا کنجوسیاں لا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم بل هو شر لهم اللہ پاک فرماتے ہیں جڑی بخیلی نوں تسی اپنے واسطے بہتری سمجھو بہتری نہیں یہ تو اپنے واسطے بڑی بری چیز ہے تو میرے بھائی یہ مائی کہنے لگے یہ بکری بیمار ہے دودھ نہیں دیندی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمان دے رہے ابو بکر مائی نو کیا تو اجازت دے دے تو اجازت دے دے اب ایک کلی مائی میرا پیر اجازت بیا مانگ جا آج دا کوئی پیر ہونگا کوئی شہر ہندی اے میرا پیر اندھنے آنکھیں تے چولئے سبحان اللہ آنکھیں تے چولئے سرکار فرمان دی ہو کے قربان آنکھیں مائی ہو کے قربان چولو مائی فرمان دی سونے دے زاکات بسم اللہ پڑھ دھنا نولام دی پڑے بکری دے ہتھاں دودھ لایا بکری دودھ ہو گئے آپ نے کوئی برتن لیا مائی برتن لے کے آئی آپ نے چویا برتن سارا ہی دودھ ہو گیا آپ نے مائی پی لیا آپ نے پہلو مائی نو پلایا پھر ابو بکر صدیق پیتا پھر اللہ دے پاک نبی پیتا پھر میں آج ہی سیرتیاں کتاباں اندر پھر مطالعہ کر رہا تھا کہ جننے میں برتن سن جو یکسر تھے سارے دودھ نال بھر گیا سبحان اللہ اتنا درد ہویا چٹ فضلو خاطر نبی پیارے جننے برتن ہے سن کر وچ دودھ نال بھر گیا سارے پی کر دودھ حبیب ربانا او تو گہرائی کرم سکینہ برکتاں بھریا کرم سکینہ برکتاں بھریا ہو گئی بے پروائی چھوڑ گیا سب تنگی پاکے چھوڑ گیا سب تنگی پاکے برکت شاہ ابرارا سارا ٹبر دودھ پہ پیوے تو گزرے نہیں سال 18 اے میرے پاک نبی دیا برکتہ ابو محمد آیا محمد دے گھر والا آگے اندر گھر دے اندر برکتاں لگ دیاں نے پئیاں چلا پہلا لگ دیاں نے پئیاں خوشبوواں دے ہلے آ رہے نے انج لگدا جابدا اج کوئی جابدا اج ہستی کوئی آئی سبحان اللہ اندر انج لگدا اج کوئی ہستی آئی سی محمد آتی ہے ہاں ہاں اس طرح دا چہرہ سے خوبصورت نوجوان سن ابو محمد آتا تو نہ ہی پوچھ لینا سی آندھی ہے میں دے اونا دے چہرے والوں تک دے رہی ہوں اور سجیا ہی کھ نہیں پھر وہ جڑی بیمار بکری چھڈ کے گیا تھا اور دودھ ہوئی پئی جا آندا مینوں دس پیچھے رائی بن جاندا ہے گل مختصر کریے اللہ دے پاک نبی محمد دے گھر چوں نکلے اگے جا رہے نے ادھروں مکے دے اندر اعلان ہو گیا نے جڑا نبی پاک دا سر لے کے آئے
انعام دیتا جائے گا. زندہ حالت کے اندر لے کے آئے یا آپ کا سر لے کے آئے 100 اونٹ دیتا جائے گا. اور راجہ ابو بکر کا بھی سر لے کے آئے گا یا زندہ حالت کے اندر قید کر کے گرفتار کر کے لے آئے گا انہوں بھی 100 اونٹ انعام دیتا جائے گا. 200 اونٹ کے انعام کا اعلان کر دیتا گیا ہے. سراقہ بن برقہ جیڑا سراقہ بن مالک جیڑا اور 200 اونٹ دے لالچ دے اندر نکلیا اللہ دے پاک نبی دا پیچھا کردا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جا کے ایک مقام تے آپ دے نال جیڑا رل جاتا ابو بکر کردے نے اللہ دے نبی جی او دشمن پیچھے چلدا دوڑدا آ رہا ہے. اللہ دے نبی پاک پڑھتے جا رہے ہیں واجا اللہ من بین ایدیہم صدوا من خلفہم. اللہ دے نبی قرآن پاک دیا ایتنیاں تلاوت کردے جا رہے ہیں. فرماتے ہیں ابو بکر پریشان ہوندیاں ضرورتاں نے اے جدوں سراقہ قریب پہنچیا نا ہمارے دل نیت کردا ہے اے تے گھوڑے دے اگلے پیر پتھریلی زمین دے اندر پھس جاندے نے آپ زمین تے ڈگ پیندا ہے اٹھدا پھر دوبارہ تیاری کردا دوجی واری بھی اسی طرح ڈگ پیندا ہے. تیسری واری آندا اللہ دے نبی جی میں تانوں یقین دلانا میں کسی قسم کا تانوں نقصان نہیں پہنچاواں گا اپنے کول آؤندیاں اجازت دے دیو. اے سمجھ گیا کہ جنہ چر کولوں اجازت نہ ہوئی میرا ایتھے پہنچنا مشکل ہے. اللہ دے نبی فرماندے نے آ جاؤ یار کی کہنا چاہندا ہے. آندا اللہ دے نبی جی آیا تے میں کسی ہور ارادے نال تھا لیکن میں ایک ہن گزارش کرنا مینوں امان لکھ دیو جدوں تسی مکے نو فتح کرو گے کچھ نہیں کہو گے. سمجھ گیا کہ اج جڑے چھپتے چھپاندے ہجرت کر کے جا رہے ہیں کل نو مکے دے فاتح بن کے آؤں گے. اللہ دے نبی عمر بن فہیرہ آندے نے اے عمر اینو امان لکھ دے. امان لکھ دیتے نال آپ فرماندے نے اے سراقہ تے نویں دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک کیسرو کسرا دے کنگن تیرے ہاتھاں چ نہیں آؤں گے. سراقہ اندر میں دل کے اندر سوچنا کہ مکہ فتح دی بات ایسے طرح ہو سکتی ہے کہ کچھ قوم قبیلے انہاں دے موجود نے کچھ مدینے چ لین گے لیکن ایڈی وڈی سپر پاور ایڈیاں وڈیاں طاقتاں انہاں دی فتح دی باتاں کر رہے ہیں اج چھپتے چھپاتے جا رہے ہیں دعوے بڑے بڑے وڈے نے. خیر اندر میں واپس آ گیا ایک ویلا ایسا آیا مکہ فتح ہو گیا سبحان اللہ. اے باقی مکے والے ڈرتے پھرتے نے اے چلدا چلدا آ رہا صحابہ نے کون ہے روک لینا پرچی کردا ہے آندا آ ویکھو آ دیکھ لو. اللہ کے نبی فرماتے نے ہاں سراقہ اج دا دن وعدے وفا کرن دا دن تینوں کچھ نہیں آکھیا جائے گا. سراقہ اج معاف کرن دا دن لا تسریب علیکم اليوم اج کسی نوں بھی کچھ نہیں آکھیا جائے گا. پھر ایک ویلا ایسا بھی آیا جیڑی دوسری بشارت دیتی ہے کہ کیسر کسرا دے کنگن تیرے ہاتھ چ آؤں گے. ایک ویلا ایسا آیا سراقہ بڑے بیمار ہو گیا بے ہوش ہو گیا. ہوش کی تینوں تے بی بی کول بیٹھی ہو رہی ہے ہاں میں تو کیا ہونی ہے بھائی آندی سراقہ میں سمجھیا تو موت ہو گیا. سراقہ دے نے مینوں اجے موت دا ویلا نہیں آیا میں نہیں اجے مرنا. بڑے تجربہ بڑھدی ہے سراقہ اینے وصول نال اندر ہاں میرے نبی نے بشارتاں دتیاں سن ایک ویلا آئے گا کنگن کیسرو کسرا دے تیرے ہتھاں چاؤں گے. ہجے کنگن آئے نہیں تے میری موت نہیں آ سکتی. سبحان خدا دی قسم ایمان ہوئے تے خدا. پھر ویلا آیا حضرت ابوبکر صدیق دنیا تو چلے گئے عمر فاروق دا دور خلافت آیا کیسرو کسرا پتہ ہو گیا اور تو سونے چاندی مسجد نبوی دے اندر ڈھیر لگ گیا. سارے پارے نے کیسرو کسرا دے کنگن ویندے نے پر کسے نوں بھی پورے نہیں ہوندے. حضرت عمر فرماندے نے سراقہ نوں بلاؤ. سراقہ نوں بلایا فرمایا سراقہ پہنا. سراقہ نے کنگن ہاتھاں دے اندر پہنے تے اج لگدا جویں سراقہ دے ناپ دے بنے نے. سراقہ نے پہنے
تے اکھاں چوں آنسو نکل گیا سراکا کیوں ہویا آندا تے اللہ دے نبی دے خوش خبری پوری ہو گئی دوسرا میرا موت دا ویلا قریب آ گیا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چل دیا ان کو بعد مقام تے پہنچ جاتے ہیں اللہ دے پاک نبی نے اوتے جا پڑاؤ ڈالیا کو 14 دن کے قریب آپ اوتے رہے اللہ دے پاک نبی نے جا کے سب تو پہلے قبا مقام تے بنیاد رکھی تے مسجد قبا دی رکھی اور اللہ دے پاک نبی نے مسجد قبا دی بنیاد رکھ دی اور اللہ دے نبی نے فرمایا جیڑا مسجد قبا دے اندر مدینے تو چلے باوضو ہو کے اپنے گھروں یا کسی بھی جگہ تو باوضو ہو کے آ کے قبا دے اندر دو نفل ادا کرے اللہ انہوں عمرے دا ثواب عطا کر دیں گے اللہ تو یہ حاضری نصیب فرما اللہ بار بار حاضری نصیب فرما قبا کے مقام تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہنچے نے اور مسجد قبا کی بنیاد رکھی ادھر مدینے کے لوگ انتظار کر رہے ہیں انشاءاللہ بقیہ عنوان اندہ خطبہ جمعہ دے اندر بیان کریں گے دعا ہے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آپ دعوانا